قرآن تا قرآن ولی وی نور خبریم کڑی دی خو یو عجیبہ خبرہ کڑی دا وی سلور ٹکی دی قاف را الف او نون دی سلور ٹکو کی آغا سلور خبرو تا اشارہ دا چکمی سلور خبری انسان لا کامیابی دود پارا پکاروی انسانیت دا کامیابی دا پارا اول قرب دا اللہ پکار دے نقاف سے مراد دا اللہ قرب دے اللہ نچیو انسان لری وی کسطر وی وزیر وی منسٹر وی افسر وی مالک وی دے ناکام دے کا قارون وی کا فرعون وی کا نمرود وی کا ابو لہب وی کامیاب آغا سوق دے کدا حبشو بلال وی کدا روم صہیب وی کدا فارس سلمان وی وے کچرتا دے یمن ابو ہریرہ وی خوچ دا اللہ قرب ورطا ملاوی نو کامیاب دے یو دویم دا اللہ رحم چی چاہتا نصیب وی نو دے با کامیاب وی اللہ دا رحم نچی محروم دے دا کامیابی دے نشی اللہ دا رحم نغیر انسان لکامیابی ملاوی دے نشی نوران مراد رحم دا اللہ دریم دا اللہ پدر کی انعام چی چاہتا نصیب شی دے با کامیاب شی نو دریم تکے دا قرآن الف دے الف نا مراد انعام الہی دے اور سلورم نون دے نون نا مراد نصرت دا اللہ دے چلا اللہ نصرت بچا سری مدد بچا سری دے با کامیاب وی دا اللہ دا مدد نا چی محروم دے دے کامیابی دے نشی نو قرب دا اللہ قرآن سر ملاوی گی رحم دا اللہ قرآن سر ملاوی گی انعام پا در دا اللہ قرآن سر ملاوی گی نصرت دا اللہ کو قرآن حاصلی گی زکا کو قرآن تا قرآن ولی کی گی